دے دناں چ ٹکا کے گرمی مگروں اج لاہور سنے پنجاب دے بیشتر شہراں چ کنیاں پئیاں تے ہوا دے بلے وی موسم نوں خوشگوار کرن دا جتن کردے رہے۔ پنجاب بھر دے میدانی علاقیاں چ جیہڑا درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ تیکر محسوس کیتا جا رہیا سی، اوہ گھٹ کے 38 تیکر آ گیا ہے۔ پنجاب دے وسنیکاں اس بارش دیاں موجاں رج کے لٹیاں تے انج ظاہر کیتا جیویں بدلاں توں ڈگدی ہر کنی کسے وڈے عذاب توں چھٹکارے دا اعلان کر رہی ہے۔ نکے، وڈے، بڈھے، جاتک سب بارش چ نہاؤندے رہے تے موجاں ماندے رہے۔ محکمہ موسمیات دا آکھنا ہے کہ آؤن والے ہفتے چ وقفے وقفے نال مینہ کنی دا ایہہ سلسلہ جاری رہوے گا۔ پنجاب بھر چ ہون والی بارش جتھے خوشگوار احساس ہے، اوتھے ہی بارش مگروں ہون والا حبس وی جیویں جان ہی کڈھ لیندا ہے۔ ایہناں حالاتاں چ جد بغیر کسے حساب توں لوڈ شیڈنگ ہووے تے فیر حیاتی کسے سیاپے توں گھٹ نہیں لگدی۔ انج لگدا ہے جیویں ساڈیاں سرکاراں طے کر لیا ہے کہ لوکائی نوں سکھ دا ساہ نہیں لین دینا۔ جیکر رب اپنی رحمت دا مینہ پا وی دیوے تے اسیں اوہدے جیاں نوں کوئی معافی نہیں دینی۔